اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے دور ایک بندہ جڑا چوریاں کرنا تے چوریت مشہور اوندا نام ابن عبیرک بشیر بن عبیرک یا توما بن عبیرک وہ ایک انصاری دی زرہ چورائی ہے زرہ کے کوادن جڑی جنگ دے دوران پویں دیئے تے جنگ دے دوران پویں دیئے تاکہ کافر دی تلوار حملہ نہ کر سکے لوہے دی بنی ہوئی ہوں دیئے بڑی قیمتی ہوں دیئے انصاری دی زرہ چوری کی دیئے جیڑے ویلے پتہ لگے اے پکڑی جاندہ خطرہ پائے گئے لوگ پیچھو لگ گئے لوگیں کو شک پائے گئے کیا کیتے سی زرہ چاہتی ہے ستے ہے کہ یہودی دے گھر چولا سٹی ہے سمجھن دی بھی یہ دیکھو چوری کیتی ہے تے سٹی ہے یہودی دے گھر تے مقدمہ چل دیں نبی پاک کے آگئے اللہ دے نبی دے سامنے یہودی بیٹھا ہوئے ہے انصاری جن دی چوری تھی یہودی بیٹھا ہوئے ہے آپ نے فرمایا تائیں چوری کیتی ہے ہوں آگے کوئی نہ میں تو کوئی نہیں کیتی سی کوئی سازشی لگ دی ہے ہاں بھئی چوری کیتی ہے انصاری آکھن لگے نہیں سی سا کچھ شک کے جڑا ہوئے اپنے عبیرک تے او چورے رات بھی وہ ودائی سارے نیڑے تیڑے تے لوگیں دی نظر بھی ہوں دے ہوتے پئی ہوئی ہے لگ دائی میں او چورے اللہ دے نبی فرمائے گھر رو تائیں دے نکھتی ہے گھر رو تائیں دے نکھتی ہے لگ دائی میں ایو چورے تو سائے ابن عبیرک دے ہوتے الزام پہ لین دے ہو باتائیں میں چل جا رہ گئے اللہ دے پاک پیغمبر قریب میرے نبی فیصلہ کرنے میں نا تے ہاتھ کٹن دا حکم دینے میں نا کیڑے بندے واسطے جڑے بندے دے گھر بھی چو زرہ ثابت تھئیے حالانکہ وہ چور کہنا چور بھی آئی جڑا نال بھی بیٹھا آئی تے وڑے وڑے تبصرے بیٹھا کریں آئی اگر اللہ دے نبی اون دے خلاف فیصلہ سنا میں نا والتا خیانت ہویا والتا دیانت داری دنا راویا جڑے ویلے نبی صحیح میں سجیں دے بیٹھے آنا سارے گواہ جڑے آنا ساری زرہ جڑی آئی ہو یہودی دے گھروں پہ نکل دی آئی ثبوت بھی ہوں دے بارے آنا تے اللہ دے نبی فیصلہ کرنا لے آنا اچانک میرے پاک پیغمبر دے متھے تے پسینہ آگئے حضرت جبریل وحی جا کے آگئے سورہ دنا سورۃ النساء آیت نمبر 105 اللہ پاک نے فرمائے اِنَّا انزلنا الیک الکتاب بالحق لتحکم بین الناس بما اراک اللہ ولا تکن للخائنین خصیما اللہ نے فرمایا میرے نبی کیا پہ کرنے ہو یہ نہیں کرنا جی میں تمہیں سوچی بیٹھے ہو یہ مطلب ہے نبی پاک بھی غیب نہ جان دیاں جے جان دے ہوں دے تھے اللہ خبردار نہ کریا کیا خیال ہے کیا خیال ہے اللہ خبردار کیتے میرے نبی ای نہیں کرنا جی میں ظاہر ہے ہر چمکتی چیز سونا نہیں ہوتی کیا خیال ہے یہ داڑھی تے نہ بھولیا کرو نمازیں تے نہ بھولیا کرو ہر چمکتی چیز سونا نہیں ہوتی این کیتا کرو دور کے ڈھول بڑے سہانے لگتے ہیں جب قریب جاؤ تو کان پھٹنے کو آتے ہیں ایتے انگلے پتہ لگ دے جڑے ویلے پنگا پوے بندے دا بندے نال انگلے پتہ لگ دے جڑے ویلے معاملہ پوے بندے دا بندے دے نال ایویں پتہ نہیں کیویں آگ سکتے ہیں لباس خضر میں پھرتے ہیں ہزاروں راہزن دنیا میں جینا ہے تو پہچان پیدا کر آلہ لایا کر تھوڑا ترازو رکھیا کر جو کیڑا کھر رہا ہے کیڑا کھوٹا ہے ہر تقریر کرنا اللہ مخلص نہیں ہوتا ہر نمازیں پڑھاونا اللہ مخلص نہیں ہوتا ہر دعوے دار دیندار کہنی ہوتا رہا منافق بھی ہوتے رہا اللہ دے پاک پیغمبر نے فرمایا نا میرا پیغمبر نا ولا
تقل للخائنین خصیما تساں خیانت کرنا جی خاطر جھگڑا نہ کرو جڑے بلے انہیں کوئی شک بھی ہے تساں کیوں وٹا پہ کرنے ہو اصل دیو چورے اصل دیو خائن ہے اے میرے نبی روئے زمین تے جڑے بلے خیانت تھی وے میں اللہ کو بڑا غصہ لگ دے میں اللہ دا بڑا غضب ہے تساں ہی نہ پہ کرو یعنی جڑے بلے خیانت تھی وے اللہ تبارک و تعالی کو چنگی نہیں لگ دی اللہ رزق دیاں برکتاں کھس گندر آندے اللہ اتفاق کھس گندر آندے اللہ رحمت دے پرنالے بند کر دینا آندے اللہ عزت دیاں چادراں چاہ گندر آندے اللہ صحت تے مدافعت علی قوت ختم کر دینا آندے چل سو تے چل نہ سکسو اٹھ سو تے اٹھی نہ سکسو روٹی کھا سو تے کھا نہ سکسو اگر دیکھن چاہ سو تے دیکھ نہ سکسو اگر سنن چاہ سو تے سن نہ سکسو اللہ بیماریاں پیدا کر دے اللہ صحت ختم کر دے اللہ اولاد کو دور کر دے اللہ سارے معاشرے کو تباہ و برباد کر دے اللہ پاک فرمائے دے اگر دوسرا میں اللہ پاک کے رحمت عزت برکت چاہتے ہو اپنا ایمان بچاون چاہتے ہو اپنے آپ کو مومن بناون چاہتے ہو بل اپنے اندر دیانت داری پیدا کرو اگر دوسرا مانتے دا خیال کریں دے راسو میں اللہ تو کوئی عزت دے تاج پوا